انسان تے نا ماڑا وقت آ جاوے تے بڑے بڑے ساتھ چھڈ جاندے نیں، اپنے بیگانے، ہر اک بندہ پچھے ہو جاندا اے۔ ایویں نا تہانوں اک گل سنانی آں، دو بھرا سی، سکے بھرا سی تے اک واہوا امیر سی تے اک وچارا غریب سی۔ جنا ای اوہ امیر سی، اونا ای اوہ غریب سی نا۔ اوہنوں بڑیاں گلاں کرنیاں، "توں کچھ نہیں کر سکدا، توں زندگی چ کچھ نہیں بن سکدا۔" ایوری ٹائم اوہنوں طعنے مارنے۔ اوہ وچارا نا اک کے اک دن گھروں نکل گیا۔ اوہ آہندا، "لعنت بھیجو ایہناں تے، ایہناں نے نہیں مینوں جین دینا۔" جدوں گھروں نکلدا نا تے جاندا دور دراز، ویہندا اک جگہ تے نا مکان پے رہیا ہوندا، مستری لگے ہوندے نیں۔ اوہ کھڑو کے ویکھن لگ پیندا۔ اوہ مستری ایدھروں کندھ کر کے جاندے نیں تے دوسرے پاسے جدوں کندھ کردے نیں تے کندھ ڈگ پیندی اے۔ جدوں اودھرلی کر کے ایدھر آندے، ایدھرلی ڈگ پیندی، ہن اوہ کھڑا ویکھ رہیا نا۔ اودھروں نا آ جاندا مالک۔ مالک کہندا، "ہاں وی توں کون ایں تے ایتھے کیوں کھڑا ایں؟" اوہ آہندا، "جی میں تاں جو وی آں تے پر میں ویکھ ایہہ رہیا کہ ہو کی رہیا اے۔" تے اوہ مالک اوہنوں کہندا کہ توں کتھے چلا ایں؟ اوہ آہندا، "جی بس میں نا قسمت آزمان نکلیا کہ میری قسمت کی اے، انج کر کے میں بہت پریشان آں تے میں نا اس دنیا توں اک گیا تے ہن میں بس نا قسمت آزماندا پھردا۔" ہن اوہ مالک اوہنوں کی کہندا کہ چل توں قسمت آزمان تے چلنا اے تے ساڈا وی کوئی سولوشن کڈھ لئیں، چلا تاں توں ہیگا ایں۔ جے کوئی گل تینوں لبھے تے سانوں وی دسیں کہ ساڈی کندھ کیوں نہیں کھلوندی پئی۔ اوہ آہندا، "جی ٹھیک ہو گیا۔" اوہ نا ایہہ گل کر کے ٹر پیندا۔ اگے جاندا، اوہنے نا دریا عبور کرنا ہوندا، دریا کراس کرنا ہوندا۔ اوتھے اوہنوں اک کچھوا ملدا اے۔ کچھوا اوہنوں پچھدا، "ہاں وی کون تے کدھر؟" اوہ آہندا، "یار کدھر جانا، قسمت آزمانا پھردا۔" اوہ آہندا، "اچھا، آ میرا وی اک حل کڈھ۔" کہندا، "کی؟" کہندا، "میں رہنا تاں پانی چ آں، پر دل تے نا ہر وقت اگ لگی رہندی، مطلب اندروں دل سڑدا اے، سمجھ نہیں آندی۔" اوہ آہندا، "ٹھیک اے یار، جے مینوں کوئی سولوشن لبھیا میں تینوں وی دس دیاں گا۔" اگے جاندا، جدوں دریا کراس کر لیندا، پرلے پاسے لگے ہوندے آ آلو بخارے۔ اک آلو بخارا توڑدا اے، بھکھ لگی ہوندی اے۔ جدوں اوہنوں کھاندا اے نا تے اوہ کڑوا ہوندا اے، جبکہ آلو بخارا مٹھا ہونا چاہیدا اے۔ اوہنوں بڑی کاوڑ چڑھدی اس بوٹے تے کہ ہے آلو بخارا، لیکن ایہہ اینا کڑوا۔ اوہ نا اوہدے چ کوئی چیز ہوندی اے، اوہ کہندا، "میں ایہنوں اج وڈھاں گا بوٹے نوں، میں کھا رہیا کڑوا، کوئی ہور کھائے گا تے میں ایہنوں رہن نہیں دینا۔" اوہ جدوں اوہنوں وڈھن دی کوشش کردا نا تے بوٹے چوں آواز آندی اے کہ یار مینوں کیوں وڈھ رہیا ایں؟ توں مینوں ایہہ دس، میں وی ایہہ سوچدا رہنا کہ مینوں مٹھا ہونا چاہیدا، میں کیوں کڑوا؟ تے توں مینوں وڈھ نہ، میرا کوئی حل کڈھ۔ اوہ آہندا، "چلو تیرا وی کوئی حل کڈھ دے۔" ٹر پیندا اے۔ اگاں نا دور اوہنوں اک جھونپڑی نظر آندی اے۔ اس جھونپڑی دے وچ اک بندہ رہندا اے جیہڑا سال چ 6 مہینے سوندا اے تے 6 مہینے جاگدا اے۔ ہن اوہدا اوہ دن چلدے پئے سی جدوں ستا ہوندا اے۔ ہن ایہہ جھونپڑی چ جاندا اے، جدوں جاندا اے تے اوہدی اکھ کھل جاندی۔ ظاہری گل اے، ایہدے پیراں دی آہٹ یا اک انسان انسان کول جا کے بہندا اے تے پتہ لگ جاندا اے۔ اوہ اٹھ پیندا اے، اوہنوں پچھدا، "ہاں بئی، توں کون ایں؟" اوہنوں سارا دسدا اے کہ انج انج کر کے میں بہت غریب بندہ تے مینوں نا دنیا والے جین نہیں دیندے، میں بہت پریشان آں تے قسمت آزماندا پھردا۔ اوہنوں کوئی بزرگ سی، اوہنے کہیا، "ٹھیک اے، توں جا، اج توں تیری قسمت کھل گئی۔" اوہ آہندا، "ٹھیک ہو گیا۔" اوہ آہندا، "یار، اک ہور مسئلہ اے کہ مینوں نا ایویں کر کے اک بوٹا اے، جیہڑا ہیگا، اوہ اوہدے تے کڑوا پھل لگدا اے، اک بندہ اے، اوہ دیوار مطلب کردا اے تے گر جاندی اے، تے اک کچھوا اے، اوہ کہندا کہ میں پانی چ رہ کے وی مطلب اندروں سڑدا اے۔" اوہ آہندا، "جیہڑا بوٹا اے نا، اوہدے تھلے نا کوئی خزانہ اے، تے اس بوٹے نوں جا کے کہہ کہ اوہ خزانہ کڈھ دیوے آپدے تھلوں، تے اوہدا پھل مٹھا ہو جائے گا۔ تے جیہڑا کچھوا اے، اوہنوں کہہ کہ اللہ پاک نے تینوں اینی دانائی دتی اے، اینا مطلب تیرا ذہن اے، تے توں ایہہ لوکاں چ ونڈنا تقسیم کر، لوکاں نوں کوئی اچھیاں گلاں دس، توں وی ٹھیک ہو جائیں گا۔ تے جیہڑا تیجا بندہ اے نا، جیہدی دیوار ڈگ پیندی اے، اوہدی بیٹی ویاہن والی بیٹھی جوان، تے اوہ اودھر نا غور نہیں کردا، آپدے کماں چ ای الجھیا ہویا اے۔ تے اوہنوں کہہ، اپنی بیٹی ویاہ دے تے تیریاں دیواراں کھڑون لگ پینگیاں، نہیں تاں تیریاں نیاں کمزور ای رہنگیاں، جنیاں مرضی اوہ دیواراں کر لے۔" اوہ واپس آندا اے، آ کے تے بوٹے نوں کہندا اے کہ یار، تیرا وی حل نکل گیا اے، تیرے تھلے خزانہ اے، تے توں نا ایہہ کڈھوا دے تے تیرا پھل